ازلا تو حسین دیو میں کیا تاریخ دا مطالعہ کر جناب حضرت آدم دے بیٹے شیش دے بیٹے انوش دے بیٹے کینان دے بیٹے مخلقیل دے بیٹے یرود دے بیٹے حدوب دے بیٹے متشادق دے بیٹے لامک دے بیٹے نو دے بیٹے سام دے بیٹے عرف خشد دے بیٹے شالو دے بیٹے عبر دے بیٹے فقتان دے بیٹے ریو دے بیٹے سروج دے بیٹے نخور دے بیٹے تاروخ دے بیٹے ابراہیم دے بیٹے اسماعیل دے بیٹے قیدار دے بیٹے حمل دے بیٹے ثابت دے بیٹے سلمان دے بیٹے حمیز دے بیٹے عبد دے بیٹے اور دے بیٹے عدنان دے بیٹے مدر دے بیٹے نظر دے بیٹے الیاس دے بیٹے مدرکہ دے بیٹے خدیمہ دے بیٹے کنانہ دے بیٹے فیر دے بیٹے غالب دے بیٹے لوئی دے بیٹے کام دے بیٹے مرہ دے بیٹے خلاف دے بیٹے قصی دے بیٹے عبد منتاب دے بیٹے حاشم دے بیٹے عبد المطلب دے بیٹے عبداللہ دے بیٹے محمد الرسول اللہ کون محمد الرسول اللہ جویں میرا دل سی تسی انج نہیں بولے کون محمد الرسول اللہ کون محمد الرسول اللہ جنہاں دی عظمت بنے گا پھر اس نتیجے تے اپنے گا جڑا الف تو آدم بے تو بشیر تے تو تنویر سے تو ثابت جیم تو جلال خدا اے تو حبیب خدا توجہ کرتا جائیں اے تو حبیب خدا اے تو خاتم الانبیاء تا تو دلیل خدا ذات تو ذیشان رے تو رسول خدا سے تو زینت کعبہ سین تو سراج منیر شین تو شفیع المسلمین سوا تو صادق الامین دعا تو ضامن توئی تو ظاہر زوئی تو ظاہر این تو عادل این تو غالب فی تو فاتح عالم کاف تو کعبے دا حادی کعبے دا مالک کیاف تو کوثر دا مالک نام تو زولاد دا مالک میم تو مزمل نون تو نور خدا وا تو ولی خدا یہ تو حادی یہ تو یاسین دے سیرے والا رحمت دو عالم دور مجسم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ ثاقب یجرا مراق سید الاولاد حسین دے نانا زہرہ دے بابا علی دے آقا نبیان دے سردار ختم نبوت دے تائیدار نصرت راہی اللہ دے باغی محبوب الہی رب دے پیارے امت دے سہارے رب دے محبوب تنائے غیون رحمت رقاب فخر عرب و عجم وادی کون و مقام ثاقب نامکا سید انس والجہاں ماہ خوبا شہر شاہ حسینہ نجہاں صاحب عظم نشرہ احمد مجتبہ جناب محمد مصطفیٰ جلدی سمجھ آگئی عبداللہ دے بیٹے عبداللہ دے بیٹے محمد الرسول اللہ پھر اتھے گل رکی نہیں میرے نبی دی نسل چلدی میرے نبی دی اولاد چلدی حضور دی تخت جگر سیدہ طیبہ طاہرہ عابدہ جناب سیدہ فاطمہ سلام اللہ علیہا فاطمہ سلام اللہ علیہا دے تخت جگر امام حسین دے تخت جگر امام زین العابدین دے بیٹے امام محمد باقر دے بیٹے جعفر صادق دے بیٹے سید امین دے بیٹے سید علی آرز دے بیٹے سید حسن دے بیٹے سید ابو طاہر دے بیٹے سید ابراہیم دے بیٹے سید سعد اللہ دے بیٹے سید قمر دے بیٹے سید سروردین دے بیٹے سید عبداللہ دے بیٹے سید نظام الدین دے بیٹے سید حبیب الدین دے بیٹے سید معصور دے بیٹے سید جلال الدین دے بیٹے سید شہاب الدین دے بیٹے سید امام الدین دے بیٹے سید بہاؤدین دے بیٹے سید رکن الدین دے بیٹے سید شمس الدین دے بیٹے سید نبی شاہ دے بیٹے سید شہاب شاہ دے بیٹے ابن شاہ دے بیٹے نبی شاہ دے بیٹے شہاب شاہ دے بیٹے سید شمس الدین دے بیٹے سید فضل
شاہ فضل شاہ دے بیٹے حیدر شاہ دے بیٹے غلام شاہ دے بیٹے سید نواب حسن شاہ دے بیٹے سید نور الحسن شاہ دے بیٹے سید محمود الحسن شاہ دے بیٹے سید سمت الحسن شاہ دا بیٹا اے سید نجم الحسن شاہ باپ کھڑی کر کے بھی آگے ظاہر سے بولے میں جانا اور تمہاروں ان بھول پوے گا جویں میں آگدا ظاہر سے حسینی ہے باطن سے حسینی ہے اب آج سے نہیں بنے تھے عزلوں سے حسینی ہاتھ تھلے نہ ہوئے زبان بند نہ ہوئے کج بج گیا کھو یہ دل بھی حسینی علماء تشریف فرمانے قبلہ ماسٹر صاحب تھوڑیاں بڑیاں محبتاں ساڑھے نال لیکن ایک گل بھی سن لو اسی او سید نہیں جڑے مولویاں نوں پیسے دے کے بن دے نقشبندی صاحب اسی او سید نہیں جڑے مولویاں نوں پیسے دے کے بن دے اسی او سیدہ جنہاں نوں سید محمد دے خدا بنائے تائیں تے کج بج کی آکھ دیا نسلوں سے غلامی کا اچھا ڈیٹ جیڑی سی نا 5 وہ 6 ہو گئی جو ہن میں بولسوں دے مائک راک دے اچھا اپنی تعداد بھی دیکھو اچھا تسی نہ بول دے اچھا اس بندے نو معافی ہے جنہوں اپنی 5 پشتوں بعد 6 بھی نہیں آندی وہ بھی شک میرے نال بولے جنہوں کام موقع لگ رہا میں آدم علیہ السلام کو اپنے تک دسی سبحان اللہ انجا کرنی چاہیے یہ کوئی اور مولوی سبحان اللہ میں تمہیں دستا سبحان اللہ کے لئے ایک کری ان سبحان اللہ آکھونا کہ ساڑھی آواز کربلا مولا تک امام حسین دی بارگاہ نسلوں سے غلامی کا نسلوں سے غلامی کا اور میں نے آکھنا جیدہ ابا حسین دی حاضری دوا کیا کہ میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی ہے اور میرا باپ حسینی راکی آنکھوں آواز مندنی چاہیے میں مسجد سے گھروں کے باہر گواہ ہو جاوے روٹی بار جو آواز آوے کہ حسین دے نوکر ہے نبی دی آمد دے گج بج گیا دے سن میرا باپ